میرا دل ہے میں اپنا وقت کسی نے وقف کر کے آپ بھی عزت نہ ہٹ جاواں، تہاڈا وقت قیمتی بن جائے، کو مفصل بیان کر سکے بزرگ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ذلكم الله ربكم له الملك والذين تدعون من دونه ما يملكون من قطمير، إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم، ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ قابل صد احترام معزز سامعین کرام، قرآن مجید دی آیات بینات جو تلاوت کیتیاں، اکثر علماء کرام ان آیات دے متعلق بڑی تفصیل نال بڑے دلائل دے نال بیان فرماندے۔ میں اپنی علمی استعداد، اپنی ناقص معلومات اور جو قرآن مجید نو سمجھا ہے وہ دے مطابق مختصر عرض کرداں۔ توجہ کرنی ہے تو پھر سمجھ آنی ہے، یہ اللہ دا کلام ہے، معمولی کلام نہیں۔ عام گل بھی توجہ تو بغیر سمجھ نہیں ہوندی، تے رب ذوالجلال دا کلام تے یہ دے وچ درکار ہی توجہ ہے۔ توجہ کرسو سارے کہ نہیں؟ جے نہیں کرنی تو میں ہی بس کر دینا۔ جے تسی توجہ کرسو فائدہ پہنچ سی مینوں بھی تو دوانو بھی فائدہ ہو سی سمجھنے چاہیے۔ اللہ پاک نے قرآن مجید
الحمد تو شروع فرمایا ہے، یہ 22واں پارہ ہے سورہ فاتر۔ کیڑی سورت ہے؟ اس تو اگے سورت یاسین ہے، قرآن دا دل۔ اللہ کریم نے اپنی توحید دے بیان واسطے ایک کائنات بنائی ہے۔ تمام انبیاء علیہ السلام اپنی الوہیت دے پرچار واسطے دنیا جو مبعوث فرمائے۔ آسمانی کتاباں بھی ساریاں کیوں اتریاں؟ اللہ دی توحید دا بیان ہوئے کہ کائنات وچ خالق، مالک، رازق، حاجت روا اور مشکل کشا کون ہے؟ ایک اللہ۔ اللہ کریم سارے دلائل دے کے اپنی توحید دے تے اعلان کر دیں پہ۔ اے میں مختصر کرن لگا، توحید دے دلائل قرآن بھرے آئے، زمین، اسمان، جن، انس، پرند، چرند، عرش، فرش، انبیاء، اولیاء، جن و انس، اے سارے اللہ دی توحید دے دلائل میں۔ کس عرشہ بنائیے؟ اللہ نے۔ تے جیڑا بنان والا ہے عبادت دے لائق بھی۔ کی مطلب؟ کہ جس پہلے عرشہ بنائیے ہون جو کچھ بنوانا ہے، کاروبار، عزت، اولاد، رزق، مشکل اور صحت، دکھ تکلیف اور تنگی دا دفع ہو جانا، یہ سارے مسئلے کس حل کرنے؟ جس پہلے عرشہ بنائیے، پیچھے بھی عرشہ بناؤن والا کون ہے؟ اس واسطے مشکلہ میں اونی پکارنا ہے جس بغیر پکار تو عرشہ دیتی ہے۔ میرا تیرا جسم، میرا تیرا وجود، ایک کائنات کا نظام ساڈے منگے تو بغیر اللہ بنایا ہے۔ جے ایدے اونچ نیچ ہو جائے، بیماری ہو جائے تو دکھ آ جائے، رزق چو تنگی آ جائے، عزت چو فرق آ جائے، قید ہو جائیے، کسی مشکل چو پھنس جائیے، تو جس بغیر منگیو عرشہ بنائیے، منگیاں بھی اسی بناونا ہے۔ اس تو سوا ساری کائنات نو منگدے بلاندے رہو، کوئی کچھ کر۔ اے خلاصہ اللہ نے بیان کیتا ہے اس جگہ۔ سنو، ذالکم اللہ ربکم لہ الملک۔ سارے دلائل اللہ اپنی توحید دے، عقلی، نقلی، ہر قسم دے دلائل دین تو بعد ارشاد فرمان دن پہ ذالکم اللہ ربکم۔ لوگوں تن پالنے آلا کون؟ پالنے آلا ماں دے پیٹ وچ بغیر کسے ظاہری سبب دے جو پال گئے، دنیا تے آن تو بعد بھی اوہ رب پال گئے، اور کوئی پالن ہار تے داتا نہیں۔ پالنے آلا تے داتا کون ہے؟ کون ہے؟ اللہ پالنے آلا ہے۔ جنہاں اسی سمجھنے آئے سن پال دن، انہاں کون تے چھٹاں بکرے دیگاں چڑھاوے نظرانے پیسہ اے آپ دے کے اندر اے سمجھو جنہاں تسی پالنے آلا سمجھیا ہے او دوڑے ہتھوں دوڑے ذریعے پڑھ دل پہ او پالنے آلے نہیں دوان سب نو پالنے آلا کانے۔ ذالکم اللہ ربکم لہ الملک۔ اوہی بادشاہ ہے، ہر چیز تے قبضہ اس اللہ دا ہے جس اللہ پاک سارا کائنات دا نظام بنایا ہے۔ والذین تدعون من دونہ، جنہوں اللہ تو سوا پکار دیو، ما یملکون من قطمیر، او قطمیر دے بھی مالک نہیں۔ رب کائنات قرآن مقدس چو جگہ جگہ جنہ دا ذکر، انسان دا ذکر، سورج دا ذکر، چاند دا ذکر، ستاریاں دا ذکر کر کے فرمان دن پہ انہاں چو کوئی شے بھی لا نہیں، لا صرف ستاریاں دی پوجا ہوئی قرآن آکھیا اے وی لا نہیں، چاند دی پوجا ہوئی قرآن آکھیا اے وی لا نہیں،
سورج دی پوجا ہوئی، قرآن آکھیا اے بھی الہ نہیں، جنہ دی پوجا ہوئی، ملائکہ دی پوجا ہوئی، انسانہ دی پوجا ہوئی، اللہ پاک نے فرمایا انہاں چو کوئی بھی الہ نہیں، الہ صرف ایک اللہ ہے۔ اس جگہ اللہ خصوصیت نال کھجور دی گٹھلی اتے گری دے تے گٹھلی دے درمیان سفید رنگ دا پردہ ہوندا ہے، چھلکا ہوندا ہے، ان اللہ فرماندے پے جنہوں تسی اللہ تو سوا پکار دو اے اودے بھی مالک۔ کیوں قرآن نے گل آکھی؟ حدیث شریف جو آیا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انسان نال اگر مشابہت ہے تے او کھجور دے درخت دیئے۔ انسان نال کی دی مشابہت ہے؟ آپ نے صحابہ رضی اللہ عنہ مجمعین کو سوال کیتا دسو کیڑا درخت ہے جیڑی مشابہت انسان نالے؟ پھر دسیا کہ کھجور دی مشابہت انسان نالے، تے انسان ہی اشرف المخلوقات ہے۔ اشرف المخلوقات کون ہے؟ انبیاء علیہ السلام سارے اللہ نے بشر اور انسان بنائے۔ رب کائنات اس جگہ سمجھانا چاہتے لوگوں تسی چاند تے سورج تے ستاریاں الہ مندو، گھوڑے تے گان الہ مندو، اپنے ہاتھ تے گھڑے بتن الہ مندو، لوگوں تواڈے الہ تے اشرف المخلوقات انسان ہی نہیں۔ کھجور دی گٹھلی دا او دے اتے پردے دا اللہ ذکر کر دن پہ کیونکہ یہ دی مشابہت انسان نالے اور وہ معمولی چیز پردہ انسان نال مشابہت اس درخت دی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقدس زبان چو اے ارشاد نکلیا اللہ کریم اس جگہ کھجور دی گٹھلی اتے اس پردے دا ذکر اس واسطے کر دن پہ کہ جویں انسان دنیا تو چلے جاندن قبراں میں دفن ہو جاندے انہوں کفن پہنایا جاندہ ہے تے سب تو زیادہ قریب بندے دے او دا کفن مٹی بھی اتنی قریب نہیں، ٹائلاں تے اٹاں تے اتے گنبد بھی اتنا قریب نہیں، دروازے اتنے قریب نہیں۔ انسان جڑا پکار دا پیا او تے اس مٹی نالوں بھی اس کفن نالوں بھی دور ہے جڑا او دے بدن نال لگیا کپڑا کفن ہے۔ اللہ فرمایا جویں گٹھلی نال ٹکریا تے او دے نال لپٹے ہوا سفید رنگ دا پردہ ہے، انجے میت نال لگیا او دا کفن ہے۔ تے اتنا قریب کوئی شے نہیں کائنات دی جتنا قریب ہو کفن انسان دا جو دنیا تو چلا جائے۔ اللہ کریم جان دیان کہ دنیا میں ہر چیز دی عبادت تے پوجا ہونی ہے پر سب تو زیادہ پوجا قبراں دی اولیاء دی انبیاء علیہ السلام دی کیتی جانی ہے۔ کیوں؟ دنیا اتے ہاتھ دا گھڑایا بہت کچھ نہیں کردا لیکن زندہ انسان دے ہاتھ اتے ولی اللہ تے کرامتاں ظاہر ہوئیاں، پیغمبر اللہ دا تے انہاں دے ہاتھ اتے معجزے ظاہر ہوئے۔ جس نے اے ویکھیا کہ سیدنا سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑھدا ہے، ان خیال جاندا ہے کہ بڑے اختیار دے مالکان موسیٰ علیہ السلام دا آسا سپ بندا جن نظر آندا ہے، پتھر تے ماریاں چشمے جاری ہوندے نظر آندے، سمندر تے ماریاں پانی جو رستے بندے نظر آندے۔ او سمجھدا ہے کہ موسیٰ علیہ السلام دے اختیار وچ کچھ ہے۔ اسی طرح اولیاء لا جاؤ حضرت عمر رضی اللہ عنہ زمین کمدی اتے درہ مار دن تے زمین دی حرکت بند ہو جاندی ہے، پانی دے دریائے نیل رکیا او دے وال رکا گھر دے حضرت عمر رضی اللہ عنہ تو دریائے نیل چل پاؤندا ہے۔ خیال ہوندا ہے کہ ولیاں تے نبیاں دے اختیار وچ اس واسطے انہاں دے ہاتھ تے ایک خرق عادت خلاف عادت عام حالات دے خلاف واقعات ظاہر ہو جاندے تے خیال پیدا ہوندا ہے کہ انہاں دے اختیار وچ کچھ ہوے تے وفات تو بعد تے پھر ہور ہی بندہ عقیدت زیادہ کرن لگ پوندا ہے۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس واسطے فرمایا لوگو اللہم لا تجعل قبری عیدا، اللہ دی بارگاہ بھی دعاواں پہ منگ دین کہ ایک
قیامت تو پہلو لوگ قبراں دے پجاری بن جانے، قبراں دی پوجا انہاں نے کرنی ہے، قبراں والے انصور نہ پکارنا ہے۔ تے تسی دنیا چ ویکھ لو مسجداں اتنی آباد نہیں جتنے دربار آباد ہیں کہ نہیں؟ مسجد میں جڑا عید والے دن نظر آتا ہے وہ درباراں اتے ہر مہینے دی 11ویں حاضری، جمعرات دی جمعرات حاضری، سال اچ پتہ نہیں کتنیاں ہاڑی تے سونی دی حاضری، لیکن رب کائنات عید مقرر کیتی، جمعہ مقرر کیتا، 5 وقت دیاں نمازاں فرض کیتیاں، بعد جماعت نماز دا ثواب 27 گنا رکھیا، مگر تھوڑے نمازی نظر ہونے قبراں دی پوجا والے ہے کہ نہیں؟ اللہ بھی جان دے اللہ بالغیوب کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو بھی اللہ بذریعہ بھی دسیا، کیونکہ اللہ پاک نے اپنے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے قرآن اتاریا کہ عیسیٰ علیہ السلام نو عیسائیاں معبود بنایا، عزیر علیہ السلام نو یہودیاں معبود بنایا، اللہ دے پاک پیغمبروں دی عبادت کر دے رہے، اس واسطے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا۔ انہاں یہود و نصارہ تے اللہ دی لعنت ہوئے جنہاں اپنے نبیوں دیاں قبراں عبادت گاہ بنا لیا۔ حضور صلی اللہ علیہ وسلم تو پہلو بھی قبراں دی پوجا بولو بھائی ہوئی ہے تے آپ لعنت فرما رہے ہیں نا، اس واسطے آپ صلی اللہ علیہ وسلم اللہ نے بدریہ بھی دسیا، اللہ بھی جان دیان، اس واسطے اللہ پاک نے خصوصیت دے نال اس آیت کریمہ میں اس گل دا بیان کیتا کہ کھجور دی گٹھلی جڑی مشابہت رکھ دی انسان دے نال، پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک دے ارشاد دے مطابق اس گٹھلی دا ذکر کر کے سمجھاندے پے کہ جنہاں اللہ تو سوا تسی پکار لو ما یملکون من قطمیر، تو پتر لین گے او تے کفن دا بھی مالک نہیں، تو رزق دی کشادگی واسطے گئے او تے اپنے کفن دا بھی مالک نہیں، تو عزت واسطے گئے او کفن دا بھی مالک نہیں، تو گئے قید چو رہائی لین واسطے او تے اپنے کفن دا بھی مالک نہیں۔ تیرے اختیار کے دعائے مختار کل کائنات کے اندر کون ہے؟ او مختار کل جدی ذرے ذرے تے بادشاہی اور او بادشاہ کل کائنات دا کون ہے؟ فرمایا ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر۔ اے دے بھی مالک نہیں اور تو تے مالک سمجھی بیٹھے انہاں۔ اللہ کریم فرماندے ہون سون مسئلہ غور نال ان تدعوہم لا یسمعوا دعاکم، مالک ہوئے تے تم دے او تے مالک بھی کوئی نہیں تے تیری آواز تے پکار تے دعا سنوے دا او دے کول اختیار کوئی نہیں۔ سب دیاں سننے والا کون ہے؟ وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ، اگر سن بھی لین تے دوڑیاں پکاراں پوریاں نہیں کر سکتا کوئی۔ کوئی پکارے تے او دی پکار نو قبول کون کردا ہے؟ او دی پکار تے اپڑ دا کون ہے؟ اولاد منگے تے کون دیندا ہے؟ رزق منگے تے کون دیندا ہے؟ عزت منگے تے کون دیندا ہے؟ قید چو رہائی منگے تے کون دیندا ہے؟ جنت منگے تے کون دیندا ہے؟ ایمان منگے تے کون دیندا ہے؟ ہدایت منگے تے کون دیندا ہے؟ سب کچھ دینا تے داتا ایک اللہ۔ اللہ پاک فرماندے
تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القیامت جے تیرے ایتھے مسئلہ نہیں سمجھ پہ ہوندا قرآن سمجھایا 22واں سپارہ شروع ہو گیا اتنے دلائل دیتے تین سمجھ نہیں پہ ہوندی تے پھر یاد رکھ یوم القیامت یکفرون بشرککم تو تے ان ادب سمجھی بیٹھا ہے ان بڑا برکت دا ذریعہ سمجھی بیٹھا ہے میں سلام منیا تے او بھرن ٹر گیا دیکھ منت منی آئی تے چڑھاوا چاڑن ٹر گیا مصیبت میں پکارنے واسطے میں عید کیتا تے ٹر گیا اللہ کریم فرماندے یوم القیامت یکفرون بشرککم انہاں قیامت دے دن تیرے شرک دا انکار کر دینا ہے یہ کی پیا کردہ تو کی پیا کردہ ہے قرآن کی دسیا ہے قرآن کیا کیا اور اللہ آکھے شرک ہے تو میں آکھاں ادب ہے جیڑا ان شرک آکھے انہا دینے گستاخ ہے جیڑا آکھے بڑا چنگا کام میں آدھے اس ادب کیتا ہے اے ولیان بھی مندہ ہے تے نبیان بھی مندہ ہے اللہ دا قرآن آخدہ پیا یوم القیامت یکفرون بشرککم جنہاں تو پکار دیں پیا انہاں بھی تیریاں پکاران دا انکار کرنی کہ اے سارا کی یہی بولو اے گھوٹ بھرنا اوکھا ہے کوڑی دوائی جڑی ہے نا او دے نالی شفا ہوندی ہے تے او اگا نگڑن بڑی ہیں بندہ دا رہندا ہے میں کوئی ڈر نہیں میں کھا پی جا سار شاہ پر جس میں کوڑی شاہ سامنے ہوندی ہے نا وڈیاں وڈیاں دے دل چڑھ جاندے اللہ کریم قرآن وچ فرمایا ہے کہ جس ویلے غیر اللہ دا ذکر ہوئے نا تے بڑے خوش ہوندے تے جدوں میں اللہ وحدہ لا شریک دا ذکر ہوئے نا اس وے انہوں نے منہ ویکھڑے ہوندے نے لگدا مرون توحید دی نشانی ہے کہ مواد توحید اللہ دی سن کے او دا دل تر و تازہ ہوندا ہے اتنا تر و تازہ کہ او دی تازگی چہرے تو بھی نظر ہوندی تے مشرک اللہ دی توحید سن کے انج دل بجدا سو او دا رنگ بھی کالا پیلا ساوا رتا دے نا فلانا رنگ بدلدا ہے یہ رنگ بدلتا ہے کیوں ایدہ ایمان بھی ایک رابطے نہیں اس واسطے ایدہ رنگ بھی ایک نہیں جیدے تے رنگ چڑھ جائے نا صبغت اللہ رابطہ چڑھایا ہوا رنگ اللہ نور السماوات والارض جیڑا اللہ تے ایمان رکھ دا ہے او دا اللہ ان روشن کر دیندہ ہے دل او دے چہرے دی بھی حالت او جئی تے او دے دل دی حالت بھی وہ جئی کیوں اتوں اور وچوں اور منافق ہوندا ہے مومن نہیں ہوندا مومن دے دل وچ جیو جا ایمان ہوندا ہے او دے ظاہری حالات بھی وہ جائی ہوندے چہرے تو بھی خوشیاں نظر ہوندیاں اللہ کریم فرمایا اے شرک ہے قیامت دے دے انہیں انکار کر دینا ہے آج تین کوئی آدھا روے اے بڑا بادب طریقہ ہے تے اے گستاخ نہیں فرمایا تین کوئی جمیں بھی پیا سمجھاوے تو میں اللہ دی گال من لا ينبئك مثل خبیر جی میں رب پیا دس دینا او دے نالو خبراں بھیت رکھنے والا بھی بڑا کوئی نو تے او دے جیا مسئلہ بھی سمجھاونا کسے نہیں تے قرآن اللہ دا جدا انشاءاللہ اجتماع اتے بیان ہونا ہے بیان سارے قرآن و سنت دے مطابق ہونے جمعیت اشاعت التوحید و سنت دا اے کمال ہے ساری جماعتہ چو اے خصوصیت ہے کہ رب دا قرآن تے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی فرمان دی گال کر دیں اے دے نالی ایمان ہے اے دے نالی جہان ہے اے دے نالی آخرت ہے اے دے نالی شفاعت حوض کوثر نصیب ہونی ہے جدے پلے قرآن تے سنت نہ ہوئی حوض کوثر نصیب اللہ دعان میں عمل دی توفیق عطا